حکومت پنجاب کی ہدایت پر جامپور تحصیل انتظامیہ نے ٹڈی دل سے نپٹنے کے لیے حکمت عملی تیار کر لی۔ کسان پریشان نہ ہو، سیف الرحمان اسسٹنٹ کمشنر کا کسانوں کے نام پیغام اور میٹنگ سے خطاب۔ بسم اللہ الرحمن الرحیم، میں اسسٹنٹ کمشنر جامپور سیف الرحمان بلوانی تہاڈے نال علیحدہ پیا تے تہاڈے اک چیز دے بارے وچ اطلاع دیونی اے کہ میرے ذمہ دار براو ضلع راجن پور دے اندر ٹڈی دل کچھ موازیات دے اندر آ گئے۔ اللہ دا شکر اے کہ اے ساڈے کنے اتنا زیادہ خطرناک ایندی صورتحال کائنی تے چند موازیات وچ آئے تے ایندی عمر وی اتنی وڈی کائنی۔ ایندے واسطے پوری پنجاب گورنمنٹ ای کوشش اچ اے کہ اساں ای ٹڈی دل کو جے کو ساڈی مقامی زبان دے اندر اک مکڑی یا دھن مکڑا آدن ای کو اساں مکا چھوڑو، ای کو اڈارن دا فائدہ کائنی، کیونکہ یہ اڈر کے وقت کے بے ضلع دا چکر لا کے پھیرا پا کے وقت ساڈو والا دے۔ لہٰذا ای دفعہ سرکار فیصلہ کیتے کہ ایسا ٹڈی دل کو ختم کرے سوں۔ یہ دھن مکڑا جڑا ہے اج کل درختوں دے اوپر باندھا پئے، زیادہ تر اے باندھے ککر دے درختوں تے، تے جتھا ای کو ککر دے درخت نہ لبن اتھے پیچھے بیری سری تے سفید وغیرہ تے بھی باہے وینے۔ پہلی تے گل ہے سب کو اللہ دا شکر پڑھانا چاہیے کہ ایندی اتنی زیادہ تعداد کہنی اساں ایک مکا گھن سوں۔ ایک مکاون دے واسطے مختلف ماک میں مل کے کوشش پہ کر رہے ہیں۔ تہاڈے ذمہ جڑی کم ہے تو کو جڑی اسا گزارش کر رہے ہیں او اے کہ جتھا ایں کو دیکھو، میں ہن تو کو فون دے نمبر لکھوے نا پیا، جتھے جتھے دیکھو اے رات کو آ کے نماشا ویلے آ کے تہاڈے کولو باہے گئے، تسا انہاں نمبرن تے فورن فون کرے سو، سارا ٹیم اوتھے پہنچ وے سن تے اسا ایں کو اوتھے مار مکے سو۔ پہلا نمبر ہے سی عمر خان بزدار، اے سارے زراعت دے افسر ہیں، انہاں دا نمبر ہے 0333-85-81-127۔ عمر بزدار صاحب دا نمبر ہے 0333-85-81-127۔ سارے دوجے زراعت دے افسر ہیں ساجد رحیم صاحب، انہیں دا نمبر بھی لکھ گن سو 0336-386-20-20۔ میں ساجد رحیم صاحب دا نمبر ولا دسنا پیا 0336-386-20-20۔ اوندے بعد میرے اے سی آفس دے اسسٹنٹ ہیں، انہیں دا نام ہے ارسلان حفیظ، انہیں دا نمبر لکھ گنو 0336-77-815۔ بلکہ سارے ضلع دی جان وہ ہمیشہ واسطے چھوڑ وے سی۔ ہن ایندے بعد کچھ احتیاطی تدابیر، کچھ خیال رکھنے اساں اپنے جانوراں دا، بالیں دا، خواتین دا، خوراک دا، او کیا خیال رکھسو؟ سب کنے پہلے تو اے ہے کہ انہیں وڑے دا جتھے جتھے سپرے کروے سی محکمہ زراعت، اون دے پترے، اون دا ٹنگا تساں اپنے بھیڑے، بکرے یا بینے جانوریں کو نہ کھوے سو، نہ سٹے سو، بلکہ ڈاہ دیوار تانی اپنے جانوریں کو انہیں درختیں دے ہیٹھو بھی نہ بدھے سو۔ دوجی احتیاط اے ہے کہ انہیں درختیں دے ہیٹھو آلا تے نیڑے تیڑے آلا کوئی بھی گھا کر کے اپنے کئی مویشی کو، گاہ کو، منج کو، اٹھ کو نہ گھتے سو، کیونکہ یہ گھا کھاون نال ممکن ہے اندے کچھ اثرات باقی ہوئے تو اندے نال سارے جناوریں کو، سارے جانوریں کو، سارے ریوڑ کو، بھیڑ بکریوں کو نقصان تھی وے۔ تریجی جیری احتیاط ہے وہ یہ کہ اسا اگر انہیں درختیں دے ہیٹھو کسی واندی پئیے، کوئی پیٹر دا پانی میں نہ پائے، کہیں ٹیوب ویل دا پانی میں نہ پائے، اندے چی سپرے دے چند پھنگا رل وے سن، اسا کوشش کرے سو کہ کوئی بھی سارا جانور، کوئی بھی سارا بال او پانی نہ پیوے۔ اے ڈاہ دیوار، پندرہ دیوار تو ساؤں علاقے چا اپنے ڈنگریں کو نلکے دا پانی پلے سو، او نلکے دا پانی پلے سو جرا انہیں درختیں دے ہیٹھ نہ ہو سی بلکہ کہیں بھی جہاں دوت ہو سی۔ انہیں تمام تر احتیاط دے باوجود بھی اگر سارے جانوریں کو، زناوریں کو کچھ تھی ونجے تو تحصیل دے ڈاکٹر ہیں ڈاکٹر مختیار صاحب، میں تو کو انہیں دا نمبر لکھوا دینا، تو سا فوراں انہیں دے کٹھے رابطہ کرے سو۔ انہیں دا نمبر ہے 0333، ڈنگرے والے ڈاکٹر ہیں ڈاکٹر مختیار صاحب، انہیں دا نمبر ہے 0333-648-1078۔ نمبر با ولا دسے نا پیا 0333-648-1078، فوراں تو سا ڈاکٹر مختیار صاحب نال ای نمبر دوتے رابطہ کرے سو۔ اور اگر تو کو محسوس تھیندے کہ کہیں انسان کو کوئی ای سپرے دا اثر پائے گئے تو تسا 112-1122 دوتے فوراں فون کرے سو، او آ کے علاج کرے سن اور انشاءاللہ تعالی ہر شے خیر خیریت نال تھی ویسی۔ کسان براو اے مکڑی اللہ دے ولوں آئیے اینک نے ڈرن دی بالکل ہی ضرورت کہنی۔ اسا دے ضلع وچ ایندے اتے ساری حکومت پنجاب حکومت حکم دے مطابق اسا قابو پا گئے دے، لیکن واتی ایڈو اڈو اڈر کنے اے ساڈے کنے کہیں ویلے بھی آ سکدی ہے۔ جو
واسی اسا سارے احتیاطی تدابیر کرے سوں اللہ تعالی اسا سارے مسلمان براویں دا سارے ذمہ دار براویں دا کسان براویں دا حامی و ناصر ہوئے اسا سارے کو خیر خیریت مل رکھے